کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ چمک جاوے میری قسمت دا تارا یا رسول اللہ کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ کسے نو مال دنیا دا کسے نو مال دولت دا کسے نو مال دنیا دا کسے نو مال دولت دا تے مینو بس تیرا ہی ہے سہارا یا رسول اللہ چمک جاوے میری قسمت دا تارا یا رسول اللہ چمک جاوے میری قسمت دا تارا یا رسول اللہ گناہاں دی گھومن گیری دے وچ گیرے پکھاندی ہے گناہاں دی گھومن گیری دے وچ گیرے پکھاندی ہے میری کشتی نو مل جاوے کنارہ یا رسول اللہ میری کشتی نو مل جاوے کنارہ یا رسول اللہ چمک جاوے میری قسمت دا تارا یا رسول اللہ حسین ابن علی دا واسطہ مینو بچا لینا حسین ابن علی دا واسطہ مینو بچا لینا یا رسول اللہ یا حبیب اللہ حسین ابن علی دا واسطہ مینو بچا لینا حسین ابن علی دا واسطہ مینو بچا لینا جدو ہووے اے عملا دا نتارا یا رسول اللہ جدو ہووے عملا دا نتارا یا رسول اللہ چمک جاوے
تارا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ جدو یملا نہ ہونا